والله العاقبة للمتقين. والصلاة والسلام على رسوله الكريم. وعلى آله أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. صدق الله مولانا العظيم. اشارے نہ کرو، بس بیٹھے رہو۔ جتھے کوئی بہندا بہن دے۔ تسی اگے ہو تھوڑے جیہے، مہربانی کرو۔ تہاڈی زیارت میرے۔ شان صدیق اکبر پہ قربان میں، شان صدیق اکبر تو قربان میں، رازدارِ نبوت کی کیا بات ہے۔ جیہڑا سارا مصرع پڑھ لوے، سبحان اللہ، تے کیا بات جیہڑا نا، اوہ چھوٹے بچے اجے وی ہسدے نیں پئے۔ TLP، کوئی شے نہیں، تسی ایہناں بچیاں تیناں چوں اٹھاؤ وچوں۔ پیار دے نال پچھاں کڈھ دیو جے، شیر شور کرن دے باہر کڈھ دیا جے۔ او چھوٹیاں چھوٹیاں نوں وی پھڑ ایہنوں۔ اجے نکا جیہا بیٹھی، کڈھ ایہنوں باہر۔ ایہہ تسی جلسہ آپ پچھاں رہندے ہو نا، اس واسطے بچیاں نوں ٹائم ملدا۔ اینے پیسے خرچ کر کے ایڈا چل کے آندے نیں، آپ پچھاں بہہ جاندے نیں۔ ایہہ آپ سمجھدیا کرو، سانوں بیلیو آکھن دی کیہڑی لوڑ ہے؟ آپ سمجھدار ہو تسی۔ جیہڑا سارا مصرع پڑھ سکدا ہے، اوہ تے پڑھ لے نا، تے جیہڑا نہیں پڑھ سکدا، کیا بات تے کہہ دے گا نا، تسی وی وچے ہی۔ شان صدیق اکبر پہ قربان میں، رازدارِ نبوت۔ اوہ موبائل نہ کھیلنا پیا۔ نہیں بیٹا، بری بات، ڈسٹرب نہ کرو۔ ایڈی سوہنی پہلی تہاڈی مسجد ویکھ کے میں خوش ہویا۔ اللہ جنہاں، اگے جدوں آیا نیویں جیہی سی، تے جنہاں ایہہ آباد کیتی، اللہ اوہناں دے خانے آباد فرمائے۔ اپنا جلسہ آپ ہی نہ خراب کریا کرو، آپ ہی سنجیدگی نال، طریقے نال بہویا کرو۔ تہانوں پہلاں میں آپ سمجھائی دا، فیر تسی سندے ہو، فیر آکھی دا بولو، تے فیر کئی واری انج نہیں کری دا، یا آؤنا ہی نہیں سی تساں۔ شان صدیق اکبر پہ قربان میں، رازدارِ نبوت، رازدارِ نبوت، رازدارِ نبوت، جس کو صدیق ہے خود خدا نے کہا، جس کو صدیق ہے خود خدا نے کہا، اس سراپا صداقت کی کیا بات۔ جس کو صدیق خود خدا نے کہا، اس سراپا صداقت۔ کملی والے کی جس کو رفاقت ملی، او ملی، ملی، ملی۔ جس کو، جس کو، تیرے نصیباں توں صدقے۔ تسی آہندے سی عمرہ کر کے آئے، اللہ حق، بار بار جاؤ۔ حضور دے مزار تے کھلوتے رہے، تے میں کیہدی گل کرنا پئی، جھولی چ یار۔ جس کو کملی والے کی، جس کو رفاقت ملی، او ملی، ایویں کنڈے نالوں، ایویں اپنے آپ نوں سزا نہ دے، ملی۔ ویلا لنگھ گیا اے، انہاں نوں مقام مل گیا اے۔ جے لتراں توں بچنا ای تے من لے جویں قرآن آہندا اے، جویں۔ اچا بولو۔ جنتی۔ پنج واری نعرہ مار، نعرہ حیدری۔ کملی والے کی جس کو رفاقت ملی، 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 ملی۔ کملی والے کی جس کو رفاقت ملی، سب صحابہ کی جس کو امامت ملی۔ سب صحابہ کی جس کو، سب صحابہ کی جس کو، سب سے پہلے ہے جس کو خلافت ملی، سب سے پہلے ہے جس کو خلافت ملی، اس کی تختِ خلافت کی، ایتھے ہتھ رکھ کے، اسے تختِ خلافت، اسی تختِ خلافت۔ توجہ۔ غار ہے یا کہ جنتی گلزار ہے۔ مولوی صاحب، تسی بیمار ہو؟ ہتھ چک کے بولو سبحان اللہ۔ انج نہ میرے سامنے بہیا جے۔ کوئی بندہ پاڈا بن کے نہ میرے سامنے بہوے۔ دیوانہ ہو کے عبادت سمجھ کے تقریر کرنا تے پسند وی اوہنوں کرنا جیہڑا نبی پاک دا دیوانہ ہو کے بیٹھا ہووے۔ کہ صرف لوکاں نوں ہی آکھنا تے بولو۔ غار ہے، اوئے غار ہے ثانی اثنین اذ ہما فی الغار، فی الغار، فی الغار، فی الغار، فی الغار، فی الغار، اوئے غار، فی۔ بکلوں ہتھ نہ کڈھیں سنیا، بکلوں ہتھ نہ کڈھیں۔ ہاں، پی ٹی I دا جلسہ ہووے نا، مسلم لیگ دا، تارڑاں بھٹیاں تے نچ نچ لیا کر۔ ایتھے نہ ہتھ، ایتھے بولو، ایتھے تک۔ غار ہے، اوئے غار ہے، غار ہے، تینوں کاہدا ویر ہے؟ کیوں 24 گھنٹے صدا چ رہنا ایں؟ من لے غار نوں وی، من لے مزار۔ غار ہے یا کہ جنتی گلزار ہے، غار ہے کہ جنتی گلزار ہے، اک طرف مار ہے، اک طرف یار۔ تیرے نصیباں تے سی۔ غار ہے یا کہ جنتی گلزار ہے، اک طرف یار ہے، اک طرف مار ہے۔ سحر پاؤں میں، زانو پہ دلدار ہے۔ زہر پاؤں میں، زانو پہ دلدار ہے۔ تیری صدیق قسمت کی کیا بات۔ تن واری آکھو، تیری صدیق، تیری صدیق قسمت کی، تیری صدیق قسمت۔ شان صدیق اکبر پہ قربان میں، رازدار نبوت کی۔ جماعت اہل سنت منڈی سکھے کی، نئی منڈی آہندے، جامع مسجد غوثیہ رضویہ، یار غار مصطفیٰ، زینت دربار مصطفیٰ، پروانہ شمع رسالت، افضل البشر بعد الانبیاء بالاتفاق بالتحقیق، خلیفۃ بلا فصل، سالار صحابہ، امام صحابہ، فنا فی الرسول، خلیفہ برحق، خلیفۃ بلا فصل، محب اہل بیت۔ پیکر صدق و صفا، امیر المومنین، امام المسلمین، حضرت سیدنا ابو بکر صدیق۔ دو واری آکھو صدیق اکبر۔ اچا، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی یاد اندر خراج تحسین پیش کرن واسطے، انہاں دی بارگاہ نذرانہ عقیدت پیش کرن واسطے، سرکار نوں خوش کرن واسطے، اللہ نوں خوش کرن واسطے محفل پاک دا، کانفرنس دا اہتمام کیتا گیا ہے۔ سارے مل کے دعا فرماؤ۔ جس جس نے جیویں جیویں تعاون فرمایا ہے، اللہ تعالیٰ قبول فرمائے۔ جیہڑے بیلی آئے ہو، اللہ سب دی حاضری قبول فرمائے۔ تمام دے گھر بار، عمر، رزق، نیکی اندر مزید برکتاں عطا فرمائے۔ صرف دو گلاں تہانوں سنا کے جانیاں نیں، اوہ غور نال سن لیا جے۔ نہ میں آکھنا، مینوں آواز آئی ہے، ایہہ میں پوری تقریر چ نہیں آکھنا۔ تے مینوں آواز آئی ہے، نہ میں آکھنا، راوی آہندا ہے تے راوی نہیں دسنا۔ تے نہ میں تاریخی قصے کہانیاں بیان کرنیاں نیں۔ اہل سنت و جماعت دا عقیدہ تاریخ نہیں، تاریخ حجت نہیں ہوتی، تاریخ دلیل نہیں ہوتی، تاریخ مصنف کی ذہن کی آئینہ دار ہوتی ہے۔ جو مصنف کا ذہن ہے وہ تاریخ ہے۔ تاریخیں بیان کر کے عقیدہ بیان کرنے والا اگر کوئی ہو، اس کو جاہل بھی نہ کہا کرو، کیونکہ اس لفظ کی توہین ہو جائے گی۔ اس لفظ کی، اس بیوقوف کو کسی نے بتایا ہی نہیں۔ جب عقیدے کی بات ہو، یا قرآن پڑھتے ہیں یا حضور کا فرمان پڑھتے ہیں۔ میں کدی گال کسے نوں کڈھی نہیں، فتویٰ کسے نال لایا نہیں، اپنا عقیدہ بیان کرنا حق سمجھنا۔ جیہڑی گل دی سمجھ نہ آئے، جس مولوی تے توں مطمئن ہوویں، اوہنوں پچھ لیں۔ میرے نال تسلی چنگی دیوے، مگر قرآن دے مقابلے چ قرآن پڑھے، حدیث دے مقابلے چ حدیث پڑھے، قصے کہانیاں نہ بیان کرے۔ تے فیر میری نہ منی، اوہدی من لئیں۔ جے گل سچی ہووے، فیر برادری، کنبہ، قبیلہ، کسے واسطے آخرت برباد نہیں کرنی چاہیدی۔ تسی من جو گے تے مینوں فائدہ کوئی نہیں ہونا، نہ منو تے میرا نقصان کوئی نہیں۔ ایہہ میرا تے اللہ دا معاملہ ہے۔ میں زندگی چ جھوٹ نہیں بولیا، زندگی چ پیسیاں واسطے تقریر نہیں کیتی۔ اسے واسطے مینوں کسے بندے نہیں کدی کہیا، فرمائش آئی ہے جیہڑا کہ میرا بندے دا پتر بن کے بہو۔ میں تیرے واسطے نہیں آیا، میں اللہ رسول واسطے آیا۔ میں تہاڈیاں فرمائشاں پوریاں کرن نہیں آیا۔ تے جے نہ اک رباعی تے گھنٹہ لانا ہووے تے نہ آیا آکھنا، میں نوکر تے غریب منگن آیا ہوندا ہے، وعظ کرن نہیں آیا ہوندا۔ بھاویں سنی ہووے تے بھاویں کوئی ہور ہووے۔ تے غور نال سن لیا جے، ایڈا دلیر میں کوئی نہیں کہ اپنی آخرت برباد کراں۔ اگے سست غافل بندہ واں، ویلے کویلے مسافر آدمی ہو جاندی ہے۔ 49، 50 سال ہو گئے تقریراں کردیاں۔ اک مسئلہ وی میں غلط کیتا تے مینوں رب دی بارگاہ چ جواب دینا پینا ہے، لوکاں نوں کی سناندا ہے۔ میں پہلے کجھ پڑھنا ہونا، نال دعا کرنا، یا اللہ، اونا چر ہی تقریر کراں جنا چر منہوں کوئی سچی گل نکلنی ہووے۔ تے گالاں میں کدی کڈھیاں نہیں، فتوے کدی میں لائے نہیں۔ دھیان نال سننا تہاڈی ذمہ داری ہے۔ میں صرف اج ایہہ بیان ایہہ کرنا ہے کہ اللہ دی بارگاہ صدیق اکبر دا کی مقام ہے۔ جیہدا کلمہ پڑھنا ہے، نبیاں دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ صدیق اکبر دا مقام کی ہے؟ تے مولا علی علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ، ائمہ اہل بیت دے نزدیک صدیق اکبر دا کی مقام ہے؟ صرف اینی گل سنانی ہے میں، او توجہ نال سن لو۔ اللہ نے قرآن کریم اندر ارشاد فرمایا، والذی جاء بالصدق وصدق بہ أولئک هم المتقون۔ ایہہ قرآن دی آیت ہے، بند نہیں ہے۔ لا ریب فیہ۔ جیہدا اللہ دی توحید تے ایمان ہے، بار بار نا اک اک لفظ غور کریا جے۔ جیہدا حضور دی رسالت تے نبوت تے ایمان ہے، جے اوہنے قرآن دی کسے آیت چ شک وی کیتا نا، تے لا ریب فیہ دا انکار ہو جانا ہے۔ نص قطعی دا انکار بیلیا ایمان ضائع کر دیندا ہے۔ اینا دھیان رکھیں تے فیر میری بات سنیں۔ ایہہ قرآن ہے۔ والذی جاء بالصدق وصدق بہ أولئک هم المتقون۔ ایتھوں ہتھ لاہ کے ذرا سبحان اللہ کہہ دے۔ اللہ فرماندا، اک ذات او وے جیہڑی صدق لے کے آئی تے اک او وے جنہے ایہدی تصدیق کیتی۔ ایہدی تفسیر میں بیان کراں، ہو سکدا غلط ہووے۔ انہاں علماء کرام، بھاویں عمروں چھوٹے نیں، علموں وڈے نیں، اللہ انہاں نوں عزت دیوے۔ انہاں چوں کوئی بیان کرے، استاد غلط ہووے، دنیا دا کوئی مفتی، ملا، مفکر، محدث، شیخ القرآن، شیخ الحدیث قرآن دی تفسیر بیان کرے، ہو سکدا غلط ہووے۔ مسیتے بیٹھے ہو، او نئی منڈی آلیو، ہتھ چک کے بولیا جے، جیہڑی قرآن دی آیت دی تفسیر مولا علی کر دیوے، او حق ہے کہ نہیں؟ آکھو علی وی حق ہے، اوہدا فرمان وی۔ ہتھ چک کے بولو، علی وی، علی وی، علی مولا، اوہدی تفسیر وی، اوہدی تفسیر وی۔ کیونکہ علی عام جنا نہیں۔ علی جیہا عالم سرکار توں بعد کیہڑا ہے؟ أنا مدينة العلم وعلي بابها۔ فرمایا، میں علم دا شہر ہاں، علی ایہدا دروازہ ہے۔ قرآن تے علی دا تعلق ہے۔ فرمایا، علي مع القرآن، قرآن مع علی۔ علی قرآن نال ہے، قرآن علی نال ہے۔ مولا علی خود فرماندے نیں، قرآن چ ایسا کوئی مقام نہیں جیہڑا میرے علم توں باہر ہووے۔ ایہہ آیت کتھے آئی ہے، کیہدے واسطے آئی ہے، کدوں آئی ہے، میں ہر نوں سمجھنا واں۔ بلکہ آپ فرماندے نیں، میں بسم اللہ دی بے دی تفسیر کراں، 70 اونٹ اوہدا بوجھ نہیں اٹھا سکدے۔ مولا علی کوئی عام جنا ہے؟ مولا علی دی کرامت ایہہ وے کہ گھوڑے تے بہن تک پورے قرآن دی تلاوت فرما لیندے نیں۔ جیہڑا مولا علی دی عظمت تے شان دا انکار کرے، او مسلمان نہیں ہوندا، منافق ہوندا ہے۔ ایہہ ساریاں شاناں منن والا اہل سنت و جماعت ہے۔ اسی مولا علی دے نوکر تے غلام بیٹھے ہوئے ہاں۔ اوہدی وجہ کہ اسی لینڈ ہو کے مولا علی دا ذکر نہیں کردے، وضو کر کے کرنے آں۔ تنقید نہیں، اج تبلیغ بات کرنا۔ کلیاں بہہ کے سوچیں، جدوں سوٹا گھٹ لایا ہووے، بوٹی پین والے تے چرس پین والے نشئی دا علی نال کی تعلق اے؟ علی تے ہووے کسیرا میسر نہ شد ایں سعادت، بکعبہ ولادت بمسجد شہادت۔ پیدا کعبۃ اللہ ہووے، شہید مسجد ہووے، ابتدا وی اللہ دا گھر، انتہا وی اللہ دا گھر، تے تینوں نماز وی صحیح نہ ہوندی ہووے، تے لینڈ ہویا ہوویں، اللہ تینوں ہدایت دیوے کہ علی دا غلام بننا ای، کہ علی امیر المومنین، علی امام بے شک اسی اذان چ نہیں پڑھدے، ساڈا عقیدہ ہے۔ لوکی تے 18 ذوالحج نوں کیک کٹ کے آہندے نیں نا، اسی علی دے غلام آں۔ 18 ذوالحج نوں مولا علی نوں ولایت ملی اے، ولایت دا اعلان ہویا اے۔ روویں او منن نوں۔ تینوں کی پتہ علی دی شان کی اے تے ولایت کی اے؟ توں 18 ذوالحج نوں مننا اے اللہ دا ولی۔ اہل سنت پیدا ہون توں پہلاں وی اللہ دا ولی مندا اے۔ پچھو، پچھے تہاڈا کوئی مولا علی دا تعلق نہیں۔ ساڈا تے عقیدہ اے، علی عالم ارواح چ وی اللہ دا ولی اے، علی عالم دنیا چ وی اللہ دا ولی اے، علی عالم برزخ چ وی اللہ دا ولی اے۔ مہراں لاندا پیا، ولایت ونڈدا پیا اے۔ منن والا توں اے کہ میں واں؟ اللہ تعالیٰ، ساری دنیا مولا علی دی غلام بن جائے۔ پچھو، ساری دنیا مولا علی دی غلام بن جائے۔ پر انج دے حلیے بنا کے نہیں۔ نہ، مولا علی دی سچی غلامی اے وے پنج ٹائم نماز پڑھیں، شریعت مصطفیٰ دی پابندی کریں، جھوٹ نہ بولیں، نہ چرس پیئیں، نہ بوٹی پیئیں۔ لٹ نہ رکھیں، داڑھی رکھیں۔ مولا علی دی داڑھی شریف سی، سنت مصطفیٰ۔ کوئی گال تے نہیں کڈھدا پیا۔ اللہ تعالیٰ ساری دنیا نوں مولا علی دا غلام بنائے۔ میرا مولا علی نوں سمجھ تے سہی، توں آہنا 18 ذوالحج نوں ولایت دا اعلان ہویا اے۔ پر ساڈا تے عقیدہ اے، علی پیدا ہون توں پہلے وی اللہ دا ولی اے۔ گھوڑے تے بہن تک پورے قرآن دی تلاوت فرماندے نیں۔ موضوع تے نہیں، میرا دل کردا گل کراں۔ تساں سنیا نا، مولا حسین پاک علیہ السلام نے رضی اللہ تعالیٰ عنہ نیزے تے قرآن پڑھے۔ اچی بولو نا، نیزے تے۔ اچی بولو، نیزے تے۔ جیہدی ماں 18، 19 سپارے قرآن پڑھ کے ناشتہ کرائے، جیہدا باپ جیہڑا گھوڑے تے بہن تک پورے قرآن دی تلاوت کر لوے، کیونکہ علی دا لہو لہو قرآن پڑھدا اے، اس واسطے نیزے تے علی دا خون قرآن پیا۔ ہاں؟ والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون۔ اگر مولا علی دی تفسیر نہ بیان کراں تے لعنت اللہ علی الکاذبین۔ میں ہواں بھاویں کوئی ہور ہووے۔ اپنیاں بگانیاں جے تفسیراں چ نہ وکھاواں تے لعنت اللہ علی الکاذبین۔ نہ منن واسطے بیلیا میرے کول کوئی دلیل نہیں۔ مولا علی کولوں پچھیا گیا، والذی جاء بالصدق وصدق بہ اولئک ھم المتقون، ایہہ آیت کیہدے واسطے آئی اے؟ تے مولا علی نے فرمایا، سکے کی منڈی والیا سن لے، الذی جاء بالصدق، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وصدق به أبو بكر۔ منن ہتھ چک کے سبحان اللہ آکھے نا، کہ ساڈے کول ہی بار بار کھوانا ہوندا جے۔ الذي جاء بالصدق، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم، وصدق به أبو بكر۔ ایہہ تفسیر مولا علی دی ہے۔ جیویں میں بولیا، ہتھ چک بولے، تفسیر مولا۔ او توں ہی بولو، کتھے بہہ گیا آ کے؟ ایہہ تفسیر مولا، تفسیر مولا۔ میں مولا علی دے منن والا ہاں۔ مولا علی دا غلام ہووے جیہڑا ابوبکر صدیق نوں صدیق مندا ہے۔ اللہ نوں منن والا ہووے جیہڑا ابوبکر نوں صدیق مندا ہے۔ میں تعریف تے نہیں بیان کردا پیا، میں ایہہ تے نہیں آکھیا مینوں آواز آئی ہے۔ مولا علی دا فرمان نہ ہووے تے لعنت اللہ علی الکاذبین۔ جھلیو، من لو، کیوں لتر کھان والے کم کردے ہو پئے؟ مولا علی اللہ دی عزت دی قسم چک کے فرماندے نے، إن الله تعالى أنزل اسم أبي بكر من السماء صديق۔ مولا علی دی قسم، کوئی معمولی گل نہیں۔ مولا علی تے انج وی فرما دیوے تے سنیاں دے نزدیک جیہڑا مولا علی دا فرمان نہ منے، اوہدے چ ایمان نہیں رہندا۔ مولا علی اللہ دی قسم چک کے فرماندے نے، لوگو، ابوبکر دا ناں اسمه في السماء صديق۔ جی، اسی مولا علی دے غلام ہاں۔ جو جو مولا علی فرمایا اسی مننے ہاں، جو اللہ نے فرمایا اسی مننے ہاں۔ بلکہ سنیے، مولا علی دا فرمان ممبراں تے بہہ کے، جو ممبراں تے، خطبیاں چ، جلسیاں چ، ممبراں تے بہہ کے جمعے والے دن وعظاں دے وچ مولا علی بیان کردے رہے نے۔ اگر ایہہ کتاباں چ نہ ہووے تے ذمہ دار میں ہاں۔ اینا کافی ہے، لعنت اللہ علی الکاذبین۔ إن الله عز وجل سمى أبا بكر على لسان نبيه صلى الله عليه وآله وسلم صديقا۔ مولا علی فرماندے نے، مینوں رب دی عزت دی قسم ہے، اللہ پاک نے ابوبکر دا ناں صدیق اپنے محبوب دی زبان تے آپ جاری کیتا۔ نہ منن واسطے بیلیو دلیل ہی کوئی نہیں ہوندی۔ اک بندہ میں نہیں مننا، اوہ نہ منے۔ میں پوری تقریر چ کسے نوں کافر نہیں کہواں گا، مشرک نہیں کہواں گا، گال نہیں کڈھاں گا۔ گل اوہ کراں گا جیہڑی پیڈی پکی۔ قرآن بیان کیتا ہے، مولا علی تفسیر بیان کیتی ہے، مولا علی دے فرمان بیان کیتے نے۔ ہن حضور دیاں حدیثاں اک دو سن لے۔ مختصر مختصر کر کے بیان کرنا پیا۔ تیرے تے میرے آقا امام الانبیاء، سید الانبیاء، نبی اکرم، نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما نے۔ تے آپ فرماندے نیں پئے، دنیا دے اندر سارے جنت دے طلبگار نیں، جنت واسطے دعاواں کردے نیں۔ جنت، میری امت اندر ایسے لوک موجود نیں جنہاں دی جنت مشتاق اے، جنت مشتاق اے۔ اینی گل ہوئی تے عرض کیتی، کملی والیا، اوہ کیہڑا اے؟ اوہ خوش نصیباں چوں کیہڑا کیہڑا اے؟ تے آپ نے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دھیان کر کے، اشارہ کر کے فرمایا، انہاں وچوں کوئی ویکھنا جے تے فلینظروا الی ابی بکر صدیق۔ سمجھ آ رہی ہے تو سبحان اللہ کہہ دیو۔ اچا اچا بولیا کرو۔ تیرے تے میرے آقا امام الانبیاء شب اسریٰ دے دولہا نوں رب نے معراج کرایا۔ سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ ایہہ جدوں معراج ہویا تے میرے تے تیرے آقا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے جبریل، جدوں میں جا کے معراج دا اعلان کراں گا، جیہڑا بیان کیتا جاندا اے کہ کنڈی ہلدی رہی، پانی چلدا رہیا، بسترا گرم رہیا، میں گیا وی آں تے آیا وی آں۔ اے جبریل علیہ السلام نوں آپ فرماندے نیں، کافراں نے نہیں مننا، کافراں نے نہیں مننا۔ میرے سن صدیق اکبر دی شان، حضرت جبریل علیہ السلام نے عرض کیتی، سوہنیا، ہور کوئی منے پاویں نہ منے، یصدقک ابو بکر و صدیق۔ کوئی منے پاویں نہ منے، سوہنیا، تیرا ابو بکر منے گا، جنہوں رب نے صدیق بنایا ہویا۔ نہ منن واسطے کوئی دلیل نہیں۔ اک حدیث ہور سن لو، فیر ہور وی کجھ بیان کرنا۔ اللہ تہانوں حج تے عمرے نصیب فرمائے۔ سرکار اک، صدیق اکبر دو، عمر فاروق تن، عثمان غنی چار۔ مدینہ پاک اندر اک پہاڑ جیہڑا ہے تیرے میرے آقا دا یار، اوہنوں کہندے نیں جبل احد، احد پہاڑ۔ اک پیر تے تن مرید جدوں احد تے گئے، ترجمہ کردا، کمبیا، ہلیا، فقیر آہندا نہیں، وجد اندر آ گیا۔ یار جو آیا مریداں نوں لے کے، تے میرے نبی نے انج ہڈی ماری، تے آپ نے فرمایا، او احد رک جا، تیرے تے اک نبی، اک صدیق، شہیداں تے دو شہید آئے ہوئے۔ قرآن دی تے اک آیت ہی بڑی ہوندی اے، حدیث تے اک ہی بڑی ہوندی اے۔ فرمان مولا علی تہانوں سنائے نیں، تن چار حدیثاں سنائیاں نیں، تفسیر سنائی اے، جنہوں سمجھ آئی اے، سبحان اللہ۔ ہن میں انج ہی تے نہیں لگیا رہنا، ہن ہور گل وی کرنی اے۔ کوئی مولا علی دا ایہہ وی فرمان ثابت کر دیو کہ ابوبکر صدیق میرا دشمن اے۔ لیاؤ نا، گھڑیا نہیں۔ مستند، اساں ویکھ لینا روایت کدی۔ سانوں پتہ راوی کیہڑا کیہڑا ہوندا اے، کلبی کون اے تے خدری کون اے۔ ایہہ اہل علم واسطے گل کیتی اے۔ کہ مولا مشکل کشا شیر خدا حضرت رباب اللہ تے ید اللہ تے حیدر کرار نے فرمایا ہووے، صدیق میرا دشمن اے، میں اینوں نہیں مندا، عمر میرا دشمن اے، عثمان میرا دشمن اے، انہاں میرے بوہے نوں اگ لائی اے۔ تقریر سننی جے کہ کوئی نہ؟ تسی تے اینے چ سوں ہی گئے ہو۔ ایہی فرق ہے تہاڈے چ، ایہی فرق ہے تہاڈے۔ اپنی کمی من جاؤ۔ تہانوں پتہ ہی نہیں میں کی آہنا پیا، تقریر گھٹا تے سواہ تہانوں سناواں میں۔ ٹھہر جا، تھلے بہہ جا، تھلے۔ تقریر وی سمجھو، ختم نبوت زندہ باد ساریاں دا کیتا، میرا وی، تہاڈا وی۔ ہسے ہو، تہانوں شرم آنی چاہیدی سی، میں کی آہنا پیا تہانوں۔ تسی سوچی نہیں میں کی تہانوں سنا دتا۔ تساں تقریر سننی ہے؟ انج میرے سامنے پتھر پائے نیں۔ ہوش نال سنو۔ پریشان کیوں ہوئے ہو؟ میں بیان کرنا پیا۔ مولا علی دا اک فرمان ثابت کرو، ابو بکر، عمر، عثمان میرے دشمن نیں، انہاں میرے کولوں خلافت کھوہی ہوئی ہے، نالے میرے گھر نوں اگ لائی ہوئی ہے۔ میں انہاں نوں نہیں مندا، میں انہاں نوں نہیں مندا، میں انہاں نوں نہیں مندا۔ قیامت آ جانی ہے، تیرے کول کوئی دلیل نہیں ہونی۔ میں بیعتاں وی وکھا دینیاں نیں اہل بیت دیاں، مگر نمازاں وی وکھا دینیاں نیں۔ بولو، جاگدے او؟ دھیان نال گل سنیا جے، میں مولا علی دی مثال نہیں دینا چاہندا۔ میری غیرت ہی گوارا نہیں کردی میں مولا علی دی ایہو جیہاں گلاں کراں۔ سید ہاں میں۔ مولوی نوں پہہ دے کے سید بنیا میں۔ بلکہ میں سادات نوں عرض کراں گا، سادات نوں۔ ایہہ میرے ہتھ ویکھو۔ اگر کوئی بزرگ ہے سید، شاہ جی، آہ تہانوں سلام ہے۔ خدا واسطے میری گل تے غور کریا جے۔ اگر کوئی میری عمر دا ہے، 70 دے نیڑے سید، مسلک تیرا اپنا، میں تینوں سلام کرنا، میں تیری منت کرنا۔ او بھائی، او میرا بھرا سید، او میرا بزرگ سید، اگر چھوٹے ہو، میرے بچیاں وانگوں ہو، سارے سید، کسے عقیدے دے ہو۔ او بھیڑیو، کیوں بہہ کے اپنے بابے دی تے ماں دی توہین سندے ہو؟ کیوں مولا علی دی توہین سندے ہو؟ کیوں اپنی ماں سیدہ سلام اللہ علیہا دی توہین سندے ہو؟ ایمانداری نال دسیا جے، میں انہاں دی مثال نہیں دے سکدا، کتے بے ادبی نہ ہو جائے۔ تیرا ناں کی پترا؟ انج ہی بولیں، ماشاءاللہ مزہ آ گیا، اللہ تینوں زندگی دیوے۔ تسی دو بھرا ہو جوان، تے تہاڈا باپ وی چنگے ٹل والا ہووے، تے بوہے نوں لا جے کوئی آ کے اگ۔ تے او بوہا، پتر معاف کریں، میں مثال دین لگا، بی بی پاک دی مثال نہیں میں دے سکدا۔ تے تیری والدہ محترمہ جیہڑی ساڈی بھین ہے، میں مثال دینا، او بوہا اوہدے تے ڈگ پوے۔ تسی دوویں پتر بھرا تے تہاڈا پیو اندر چپ کر کے بیٹھے رہو گے؟ کھڑک کے بول، کی کرے گا؟ ایویں ہی کرے گا نا؟ کیونکہ جے اندر بہویں تے لوکاں کی آکھنا ہے؟ ہاں؟ ہور وی کجھ آکھن گے بیٹا، ہور وی کجھ آکھن گے۔ کی ناں دسی؟ محمد شعیب۔ ہور وی آکھن گے، انج کر کے پھردا پیا، ماں سڑدی رہی۔ ایہہ غیرت ہے انہاں چ کوئی؟ آکھن گے کہ نہیں؟ توں کیہدی گل پیا کرنا؟ اوئے آکھے گا محمد مدثر، ان شعیب دا بابا لگا، مر جو اوئے ہن۔ ہن موت چنگی، بغیرت نہ کھوایا جے۔ بڑا کم لیا جے حوصلے دا، پر اج نہیں جے، بوہے تے آ گئے نیں۔ آ تہاڈی ماں نوں اگ لگی اے۔ پھڑو شعیب، مر جاؤ۔ اج میں وی مرنا، ایہہ ہے نہیں، یا اوہ ہے نہیں۔ او تہاڈے چ کوئی وی، اللہ فضل فرمائے، ویلا آئے گا، انج کرو گے کہ نہیں کرو گے؟ اوئے اچی مرو، ہتھ بولو، ہتھ کڈھ کے۔ انج کرو گے کہ نہیں کرو گے؟ اوئے کرو گے کہ نہیں کرو گے؟ اوئے علی کیویں چپ کر کے بیٹھا رہیا، جیہڑا اسداللہ وی اے، یداللہ وی اے؟ حیدر، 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 شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ یا تے پڑھنا چھڈ دے، تے یا ایہہ جھوٹیاں گلاں چھڈ دے۔ اوئے حیدر ہوندا تے چیڑ۔ اوئے تے محمد شعیب نہیں برداشت کرے گا، تسی برداشت کرو گے؟ جیہڑا نہیں کردا، آکھو نہیں کراں گے۔ ایہہ علی نالوں وڈا غیرت مند کون اے؟ علی کسے ماڑے بندے دا ناں اے؟ علی کسے کمزور بندے دا ناں اے؟ شاہ مرداں، پڑھو سارے، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا۔ یا تے مڑے پڑھنا چھڈ دے۔ ماڑے توں ماڑا وی بندہ ہوندا، ہن مر جائیے تے چنگا اے۔ جھوٹیاں گھڑ، کتاب چ لکھیا اے، لے جا کتاب نوں، میں نہیں ایہو جہیاں کتاباں نوں مندا، جنھے لکھیا غلط لکھیا۔ انج نہیں ہویا۔ علی تے فرماندے نیں، پورا عرب میرے سامنے آ جائے، میں ٹکڑے کر دیاں۔ علی تے اوہ وے 70 یا 40 بندے جنہوں ہلا نہ سکن، پہلے جھٹکے دے نال خیبر دا دروازہ پٹ کے اوہنوں ہی ڈھال بنا لوے۔ او خدا دا خوف کھاؤ۔ نہ انج کرو، نہ انج کرو، آرام نال کھلوتے، ڈیوٹی دیو۔ خدا دا خوف کرو۔ اسد بنا شیر اے، اوہ وی حملہ کردا اے جی۔ حیدر مینا وی شیر اے۔ حیدر اوہ ہوندا اے جیہڑا پھڑ کے چیڑ پھاڑ کر چھڈے۔ علی حیدر۔ سنو، میں آکھنا علی، تساں کرنا حیدر۔ انج بولنا جے عبادت سمجھ کے۔ علی، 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 علی۔ یا حیدر کہنا چھوڑ دے۔ ایہہ تے ماڑا بندہ، کو عام بندہ، میں مثال دتی اے محمد شعیب دا ناں لے کے۔ چولاں مار روندے علی نوں منن نوں۔ اچھا، جنہاں اینیاں اگاں لائیاں، علی انہاں مگر ای نماز کیت لئی۔ جاگدے ہو کہ ستے ہو؟ میں تہانوں آکھیا سی اک اک لفظ تے غور کریا جے۔ جنہاں اگاں لائیاں، جنہاں خلافت کھوہ لئی اے، میرا تاں دل ہی نہیں کردا علی ہووے کول۔ تہانوں میں اک ذاتی جہی گل دساں، کجھ فطرتی تقاضے وی ہوندے نیں۔ تھوڑی جہی اگر ادھر ہوئے، مہربانی ہوئے۔ ایہہ ساڈے مولوی صاحب نیں ماشاءاللہ بڑے اچھے خطیب، امانت علی صاحب، اللہ عزت عطا فرمائے۔ تے میرے ول ویکھو، ایہہ کوئی فطرتی تقاضے وی ہوندے نیں، ایہہ کسے دی وس دی گل نہیں ہوندی۔ میں ہن کربلا شریف توں ہو کے آیا، نجف اشرف، کربلا شریف، کوفے، بغداد شریف، مکہ شریف، مدینے، ہن ہو کے آیا، چند دن ہوئے نیں۔ میں ایتھے بہہ کے تہانوں اپنی کیفیت دسنا۔ جدوں انج پھراں نا، میرا دیکھو اوئے، کوئی سید بیٹھا ہویا تے میری اس گل نوں ضرور سمجھے گا۔ سید نوں سمجھ آ جانی اے میں کی آکھن لگا۔ میرے نا نالے روواں تے نالے انج کراں تے میرا دل کرے کدی مینوں کوئی دسے نا، ایہہ اوہناں دا گھر اے جنہاں قتل کیتے نیں، شہید کیتے نیں۔ اج میں گل لگ جاواں یا ایہناں دے ٹکڑے کر جاں تے آپ وی اوہناں دے ناں توں مر جاں۔ ایہہ اج میرے اج دے سید دے جذبات نیں کہ جتھے علی وی ہووے، حسن وی ہووے، حسین۔ یقین کرو پترا، میرا دل کرے کہ مینوں پتہ لگ جائے نا، ایتھے کوئی گھر ہے اوہناں دا۔ ایہہ میرے فطر، میرے وس دی گل نہیں سی ایہہ۔ بلکہ تہانوں ہور واقعہ سناواں۔ حضرت خطیب اسلام میرے بھائی جان رحمت اللہ علیہ نے شہادت علی اصغر بیان کیتی علیہ السلام رضی اللہ تعالیٰ۔ اگر کوئی سید بیٹھا اے، میری گل منے گا، ایہہ خون کھولدا اے۔ مینوں تے اوتھوں پھڑ کے اٹھایا نیں۔ ایتھے میرا بابا ڈگا سی جدوں میں کوفے گیا۔ ایہہ سیداں دے وس دی گل نہیں۔ کئی مولوی آہندے نیں، روندے کیوں؟ پتر، تیرا انج مریا ہووے، تینوں پتہ لگے رون کیویں آوندا اے۔ میانے صرف گلاں ہی کردے نیں۔ تینوں کی پتہ سید محرم دا چن۔ مولوی سمجھدے کوئی سانوں ہی مسئلے ہوندے نیں۔ اک سید گھر جمیا ہووے نا، فیر تینوں پتہ لگے محرم دا چن چڑھدا اے تے سیداں گھر کی ہوندا اے۔ ایہہ فطرتی تقاضے نیں، ساڈے وس دی گل کوئی نہیں۔ سیدنا علی اصغر دی شہادت بیان کیتی گئی جمعے شریف چ۔ میں وی جمعہ پڑھا کے آ گیا تے بھائی جان وی آ گئے تے میں ویکھیا تے حسنین علی ادوں چھوٹا جیہا سی۔ ایتھوں کیہڑا بچہ تینوں دساں میں، اوس بچے ایڈا سی۔ آہ جیہڑا بچہ چھوٹا جیہا بیٹھا، ایڈا سی۔ آہ حسنین علی، سید محمد عطا الحسنین، اللہ سب دے بچیاں دی خیر کرے تے میرے سارے بھتیجیاں بھنیویاں دی خیر ہووے۔ ایہہ نا اوہ اندر بہہ کے روئی جائے۔ ایہہ میں فطرت دی گل کرنا۔ اوہ آہندے نیں، "اوہ تیرے نال جیہڑا چاچا بھتیجا فرید اے، اوہ توں پچھ ایہنوں کی ہویا، مینوں تے کجھ دسدا نہیں، روئی جاندا اے۔" میں تھوڑا جیہا آرے لا کے پچھیا تے میں آکھیا، "او حسنین علی، دس پترا حسنین علی، کی ہویا اے؟" ایویں ادھا کو منٹ نا انج میرے ول انج ویکھیو سو۔ میں کہیا، غصہ بڑا چڑھیا، میں کی ہویا ای؟ میں سمجھیا کسے ماریا یا کوئی گل ہوئی اے۔ آہندا، "چاچو جی، اوہ جنہاں، علی اصغر کون سن؟ حضرت علی اصغر کون سن؟" میں کہیا، "پتر، جیہڑے ساڈے وڈے ابو نیں نا، جتھوں اسی ٹرے آں، اوہناں دے صاحبزادے مولا حسین پاک دے نال اک بچہ سی 6 مہینیاں دا، سید ساڈا وی بزرگ سی، جنہاں دی اسی نسل آ۔ اوہناں نوں انج کرے، کہندا پستول وی چلا لئیے، بندوقاں وی ساڈے گھر ہن، آؤ چلیے، کیوں بیٹھے، آؤ اوہناں کول بدلہ لے کے آئیے۔" ایہہ سیداں دی فطرت اے۔ ایہنوں کی پتہ، توں تے ڈوماں نوں پیسے دے کے مولا علی دی توہین پیا سننا اے۔ اپنی ماں دی توہین سننا میں لکھاں روپیے دے کے۔ کدی ماں نوں منگن ٹور دتا ای انہاں ڈوماں دے آکھے؟ رحمت للعالمین دی دھی، جیہدے سر دا وال کسے نہیں ویکھیا، جیہدے موڈھے نال کراماً کاتبین کوئی نہیں، اوہنوں کدی منگن ٹور دتا ای؟ سیدا، کدی سوچیا نہیں او، ساڈی ماں منگن والی نہیں، ونڈن والی اے۔ کدی میں اگاں لگ گئی ہاں؟ تینوں اپنے پیو تے، اوہدی غیرت تے معاذ اللہ، معاذ اللہ، شک ہی کوئی؟ بابے حسن تے حسین دی غیرت تے شک ہی کوئی؟ بچ کے کوئی نہ جاندا ہوئے۔ بھرا تے پتر تے بھتیجے تے بھانجے قربان کر کے وی علی دا پتر ڈٹیا ہویا اے۔ سر داد نہ داد، دست در دست یزید۔ ایہہ تیرے وڈیاں دی یار روایت اے۔ اوئے انہاں جھوٹیاں کولوں توہین نہ سن۔ ایہہ کلاں بڑیاں نیں جنہاں بوہے ساڑے ہون۔ علی بیعت کر لیندا، مگر نماز پڑھ لیندا۔ کلیا بہہ کے سوچ، ایہہ جھوٹ اے کہ سچ اے۔ کلیاں بہہ کے سوچ۔ لکھاں روپیے دے کے وڈیاں دی توہین پئے سندے ہو۔ وڈے محب اہل بیت، اللہ تہانوں عقل دیوے۔ آہ تہاڈے سامنے منڈا چور بولیا شعیب، آہندا مار چھڈیے جیہڑا انج کرے۔ علی نوں کی سمجھ؟ علی شیر خدا اتے ولایت ناز کردی اے، فخر اسلام کردا اے، شہادت ناز کردی اے۔ علی دے زور بازو تے شجاعت ناز کردی اے۔ کبھی دیوار ہلتی ہے، کبھی در کانپ جاتا ہے۔ علی کا نام سن کر اب بھی منکر کانپ جاتا۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ صابرہ صالحہ فقیہہ محدثہ منورہ صائمہ، نور چشم رحمت للعالمین، ملکہ فردوس بری سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا۔ 3 رمضان نوں وصال ہویا ہے، 3 رمضان نوں وصال ہویا ہے۔ جدوں طبیعت خراب ہوئی ہے، سنیہا ابوبکر صدیق ول گھلیا ہے۔ حضرت ابوبکر صدیق دی بیوی اسماء بنت عمیس خدمت کردیاں رہیاں نے۔ پردے آلی چارپائی وی اسماء بنت عمیس نے تیار کیتی ہے۔ جدوں جنازے the time ہویا ہے، روایتاں چ وی موجود ہے، مولا علی نے نماز جنازہ پڑھایا تے چھ ستاں روایتاں چ اس توں زیادہ وی موجود ہے۔ جدوں سیدہ زہرا دا جنازہ آیا، مولا علی نے حضرت صدیق اکبر دی بانہہ پھڑی، عرض کیتی، ماں تسی پڑھاؤ، جنہوں میرے سامنے نبی نے اگے کھلاریا ہے، اوہدے اگے علی کیویں کھلوواں؟ علی دی مرضی دے مطابق صدیق اکبر اگے کھلوتے تے چار تکبیراں نماز جنازہ سیدہ زہرا دا صدیق اکبر نے پڑھایا ہویا ہے۔ او سمجھ آ جی کہ اگلی وی گئی جے؟ ایسا ماحول بنا کے لا لا لا، اک توہین کردے نے۔ جیہڑا ایندیاں گلاں کرے، محب اہل بیت نہیں، گستاخ اہل بیت ہے۔ گستاخ اہل بیت ہے جیہڑے ایہہ کم کرے۔ توں علی نوں کی سمجھیا؟ اج بندہ مرن نوں تیار ہوندا جیہدے بوہے تے کوئی آ جائے۔ جے غور نال گل سندے ہو تے کراں، جیہڑا غور نال سندا پیا، ہتھ چک کے سبحان اللہ آکھے۔ اللہ دی قسم، مولا علی دے گستاخ نے۔ ایہہ جیہڑیاں میں گلاں کرنا پیا ادب والیاں نے، تے انہاں دی گستاخی ہے کہ نہیں؟ اچی بولو۔ جھلیا، قرآن پڑھ کے مسئلے بیان کر۔ سنو میں کی آکھن لگا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صدیق اکبر امیر المومنین بنے، مولا علی تے صدیق دی کوئی لڑائی نہیں۔ عمر فاروق امیر المومنین بنے، کوئی اختلاف، کوئی جھگڑا نہیں۔ عثمان غنی امیر المومنین بنے، کوئی اختلاف تے کوئی جھگڑا نہیں۔ قیامت تک کوئی دنیا دا مولوی ثابت نہیں کر سکدا کہ مولا علی نے انہاں تناں حکومتاں نال اختلاف کیتا ہووے۔ مشیر وی نے، قاضی وی نے، مشیر وی نے، قاضی وی نے۔ قرآن آہندا ہے، ظالم دا ساتھ دین والا ظالم ہے۔ ایہہ تنے آیتاں کٹھیاں نے، اولئک هم الظالمون، اولئک هم الکافرون، اولئک هم الفاسقون۔ جیہڑا فاسقاں دا ساتھ دین والا ہے، اوہ فاسق ہے۔ جیہڑا کافراں دا ساتھ دین والا ہے، اوہ کافر ہے۔ جیہڑا ظالماں دا ساتھ دین والا ہے، اوہ ظالم ہے۔ سوچ تے سہی کی پیا آہنا ایں۔ مشیر وی نے، قاضی وی نے، مگر نمازاں وی پڑھدے رہے۔ 25 سال خلفائے راشدین دے مگر کم سے کم پڑھدے رہے۔ مینوں دس دے، ابوبکر نوں نہیں مندا، نہ من۔ عثمان نوں نہیں مندا، عمر فاروق نہیں مندا، نہ من۔ عثمان غنی نوں نہیں مندا، نہ من، تیرے جیہے نوں مننا وی نہیں چاہیدا۔ تیرا کی تعلق ہے انہاں پاک ہستیاں دے نال؟ مینوں اینا ثابت کر دے، علی مڑ کنہاں دا ساتھ دتا اے؟ سمجھ آئی تے بولو۔ اوئے مک جا مولا علی تے، کر فیصلہ، کر جرأت۔ علی مڑ کنہاں دا ساتھ دتا ہے؟ صدیق دا، عمر دا ایمان پچھن والیا، تیرے تے اپنے کوئی نہیں رہیا۔ دس مینوں علی کنے کیہدی حکومت دا ساتھ دتا ہے؟ قاضی کیوں سن؟ مشیر رہے نیں۔ پتر، اللہ ہدایت دیوے۔ سوچ کے تقریراں سنو تے کرو۔ انہاں دے پیسیاں واسطے خیر کرنی نے، اوہ تے اک رباعی واسطے میں 2 گھنٹے لائی رکھو۔ تسی سوچ کے سنو، خصوصاً میرے سید بھرا۔ سوچے تے سہی، مڑ علی کنہاں دے نال رہیا ہے۔ بیعت کیتی مگر نیتیاں، میں اپنیاں بگانیاں کتاباں چوں نہ وکھاواں تے میں مجرم ہاں۔ مینوں اینا دس، شیعہ خلیفت من لے، خلیفہ برحق من لے، خلیفت بلا فصل من لے، نہیں تے علی دیاں نمازاں دا حساب دے دے۔ معاذ اللہ، معاذ اللہ، نکلے کفر، کفر نباشد۔ علی کسے بزدل بندے دا ناں نہیں، کسے ماڑے بندے دا ناں نہیں۔ جے میرے کول پچھیں، جدھر حق ہے ادھر علی ہے، جدھر علی ہے ادھر حق ہے۔ حق صدیق نال سی، علی صدیق نال سی، حق عمر نال سی، حق عمر نال سی، حق عثمان نال سی، علی عثمان نال سی۔ علی کسے ماڑے بندے دا ناں ہے؟ نہیں تے فیصلہ کرو۔ کوئی ضرورت نہیں ابوبکر، عمر، عثمان نوں منن دی۔ تہانوں کِہنے آکھیا منو؟ فیصلہ کرو، علی مڑ کنہاں دے نال رہے نیں؟ ایہہ تے فیصلہ کرو چا۔ لگدیاں تے ہور گل وی کراں، سندے ہو پئے؟ جیہڑا سندا پیا، ہتھ چک کے بولے اوئے۔ ایسے تے امیر معاویہ نوں نہیں مندا تے نہ من۔ تینوں کِہنے آکھیا انہاں نوں من؟ سر، اک سوال کرن لگا، بڑے ادب دے دائرے چ رہ کے تقریر کرنا ہونا، گالاں نہیں کدی کڈھیاں۔ صرف مینوں اک ایہہ دسنا ای مولویاں نوں پچھ کے، میری عوام نال گل ہی نہیں ہوندی، مولوی نال ہوندی ہے۔ لکھاں روپے دیندے، پچھو نا۔ حضرت امیر معاویہ نوں حکومت دین والے کون نیں؟ بولو نا، علماء تے بولو نا، جنہاں نوں پتہ ہے۔ جی، مولا حسین پاک دی۔ تے پہلاں انہاں نوں پچھ نا کینوں دتی نیں۔ ساڈے چوں کسے نے حضرت امیر معاویہ نوں حکومت نہیں دتی۔ حضرت امیر معاویہ نوں حکومت دین والے حسنین کریمین طیبین طاہرین مولا حسن حسین نیں۔ مینوں صرف ایہہ دس چھڈ، حسنین پاک نے میری حکومت کنوں دتی ہے؟ فیر تینوں فتویٰ لانا پینا ای۔ پتہ لگا، علی دے وی منکر نیں، حسنین دے وی منکر نیں، محب اہل بیت نہیں، بہانے بنا کے گستاخ صحابہ کردے نیں۔ او میں امانت علی حضرت مولا نوں منڈی دا چیئرمین بناواں، انہاں چ کوئی کمیاں کوتاہیاں ہن، معاذ اللہ مثال دینا پیا، تے لوک آکھن گے، شاہ جی، بابا جی، کنوں بنائے ہو؟ تہانوں نہیں سی پتا، سانوں ہی پچھ لیندے ہو امانت علی کون ہے؟ او مولا حسن حسین پاک ذات کولوں پچھ، حکومت کنوں دتی نیں؟ کیہو جیہیاں گلاں کردے ہو؟ کدی لینڈ ہون توں بغیر وی تقریر سن لیا کرو۔ اگر ایہو جیہی گل کرنا تے چنگی کرنا، اللہ ہر اک نوں نشے توں بچائے، ماڑی تے نہیں کردا۔ اوہ 25 سال، تقریباً 25 سال توں بعد امیر المومنین بنے نیں مولا علی۔ او پہلاں 25 سال کنہاں نال رہے نیں؟ تینوں ایہہ پتہ ہی نہیں۔ اصل گل اے، محب اہل بیت نہیں، ایہناں بہانے بنا کے صحابہ دی گستاخی کرنی۔ پر ایہدی گل تے ایہہ کہ پیو دادا کتے گل کر آئے تے آہندے وی پہرا دے، میرے پیو دا فیصلہ اے۔ سیداں نوں تے فیر پہرا دینا چاہیدا۔ تے سادات اگے میں ادب نال اپیل وی کیتی تے کم سے کم اپنے وڈیاں دی توہین تے نہ سنو۔ اک جگہ میں بریک ماری، یقین کرو میرے وس چ گل ہوندی نا، صرف ملک دا امن ہوندا اے۔ اللہ میرے ملک نوں امن دا گہوارہ بنائے۔ میں تے آہ دوجیاں گلاں کدی کیتیاں ہی نہیں۔ ایویں ہن ماتم کیوں کردے ہو؟ بھئی کرن دیو نا، تہانوں کی آہندے نیں؟ میں اس گل تے کدی بحث نہیں کیتی۔ ماتم کیوں کردے ہو؟ بھئی کرو، رج کے کر لو۔ مارو، چھری مارنی، ٹوکا مارنا، تلوار مارنا، فائر مارنا جے۔ مینوں کی تکلیف اے؟ مینوں کی لوڑ اے؟ میں ایہناں گلاں توں کدی لڑیا؟ جی مہندی کڈھدے نیں، کڈھن دیو، اساں لے کے دتی۔ تھوڑی گھولن، بہتی گھولن، پر ایہناں دا ذاتی عمل اے نا، مینوں کی لوڑ اے؟ کرن دیو۔ اجی گھوڑا کڈھنا میں 200 رکھ، مینوں پٹھے پانے پینے۔ کی تکلیف اے؟ نہ بولیا کر۔ بھئی 500 گھوڑا رکھو بھائی، پیسے تہاڈے سامنے، تساں، مینوں کی تکلیف اے؟ اک تعزیہ بنائی 2 کروڑ لا کے، 10 بنا، مینوں کی تکلیف اے؟ ہاں، مینوں کوئی پچھے، جیویں توں اپنا عقیدے دا اظہار کر سکنا، تیرا حق اے، ٹھیک اے، مینوں کی لوڑ اے؟ مینوں کوئی آکھے بھئی ایہہ تیرے نزدیک جائز اے، میں اپنا عقیدہ بیان کر چھڈاں گا جی میرے نزدیک ناجائز اے، کیونکہ امام زین العابدین توں لگ کے حسن عسکری تک کسے کم نہیں کیتا۔ بڑے ادب دے دائرے چ میں ایہہ کہہ دیاں گا، مینوں کوئی لوڑ اے لڑن دی؟ میں تے ایہہ وی جگہ جگہ کہنا، او رج کے دنے راتی علی علی کرو، اے رج کے کرو۔ کجھ مشورہ دینا، لینڈ ہو کے نہ کریا کرو۔ علی دا ذکر عبادت اے، وضو کر کے کریا کرو۔ اللہ دی قسم اے، میں تینوں نذرانے دیواں گا۔ مولا حسن دیاں شاناں بیان کرو، حسین دیاں شاناں بیان کرو، شہدائے کربلا دا ذکر کرو۔ او میں تے تہاڈا شکریہ ادا کراں گا۔ اکو ہی گل کیتی اے، جے مندے نہیں تے تنقید چھڈ دیو۔ جدوں تنقید کردے ہو یا اہل بیت دی بے ادبی کردے ہو، اودوں فدا حسین نوں بولنا پیندا اے۔ شاناں بیان کری جا، مینوں کی تکلیف اے؟ اوہ کسے میانے نوں ہو سکدی اے، سید نوں ہو سکدی اے۔ آہ جیہڑے میانے ایویں ڈولے نوں پھڑک کے اتھے پیندے نیں، میانے وی ایویں ہو جائے۔ اہل بیت دی شان بیان کرو، او پھٹے منہ تیری سوچ دے، پھٹے منہ۔ او مولوی، تیری ایہہ سوچ دا پھٹے منہ۔ لعنت تیری سوچ تے تیرے فکر تے، جیہڑا اہل بیت دی شان سن کے برداشت نہیں کر سکیا۔ تیرے چ ایمان ہی کوئی نہیں۔ ایمان ہووے تے اہل بیت دا ذکر کردا وی اے تے سندا وی اے۔ اللہ ایہہ خشک میانے کولوں وی بچائے، نرا ای فتنہ۔ حضرت امیر معاویہ تے مولا علی دا تقابل کراندے نیں پئے۔ ایہہ کیہڑا عقیدہ سنیاں دا ہویا؟ ایہہ کتھوں لیا جے عقیدہ؟ مولا علی علیہ السلام رضی اللہ تعالیٰ، حضرت امیر معاویہ رضی اللہ عنہ دا کی تقابل اے؟ کوئی تقابل نہیں۔ اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مولانا شاہ احمد رضا بریلوی دے عقیدے دے مطابق حضرت امیر معاویہ انج نیں جیویں زمین اے، علی انج اے جیویں آسمان اے۔ تقابل کاہدا؟ میں پتہ کی آہنا، میں سید ہاں نا، اینا حق میرا وی اے۔ حضرت امیر معاویہ اے، مولا علی او۔ تقابل کران والا وی مولوی جیہڑا تے وی لتراں دے لے کے ہوئی۔ اللہ ایہنوں ہدایت عطا فرمائے۔ تقابل کاہدا؟ علی علی اے۔ بولو علی۔ میں غیرت مند سید ہاں، مولوی نوں پیسے سید بنیا میں۔ نالے ساڈے دوواں بھراواں چ نہ تقریر کیہنے کرنی اے۔ اسی تے ہزاراں نوں خطیب بنان والے ہاں۔ ساڈیاں سنیاں تسی کردے پھردے ہو۔ تہانوں تے آؤندی ہی نہیں سن۔ ہن پاڈے بنے نیں مبلغ۔ پر اوہ روایتاں، اگ لا دیو اوہناں کتاباں نوں جنہاں چ توہین اہل بیت اے۔ میں فیر اپنے سادات برادری نوں کہواں گا، او میرے بزرگو، میرے بھائیو، میرے بچیو، میں گل کرن لگا تاں میں ویکھیا تے مولوی صاحب نے، میں ناں نہیں لینا، میری غیرت ہی گوارا نہیں کردی ایہو جہیاں گلاں سٹیج تے کراں۔ بی بی پاک سلام اللہ علیہا، حضرت بی بی پاک ثانی زہرا، حضرت زینب پاک سلام اللہ علیہا، اوہنے نقشے تے اج والاں دیاں گلاں، میرا دل کرے میں گل جا کے پے جاں۔ تیری دھی دی کوئی انج گل کرے، توں برداشت کرے گا؟ روندے سکھرے اہل بیت کرن نوں، سکھرے اہل بیت گلی گلی کرو، نگر نگر کرو، جتھے مولوی کوئی ڈکے نہ کرے تے مینوں سدو، میں کراں گا۔ پر اوہ روایتاں جھوٹیاں جے، اللہ دی عزت دی قسم جھوٹیاں جے۔ سادات، اوہ روایت زندگی چ نہ سنیں جیہدے چ توہین اہل بیت ہووے، بیبیاں پاکاں دی توہین ہووے، کدی وی نہ سنیں۔ کوئی غلط بات تے نہیں کر رہیا۔ واپس آنا۔ رب نے فرمایا، صدیق، اچی بولو، رب نے کی فرمایا؟ نبی پاک نے کی فرمایا؟ اچی بولو۔ چلو بھئی، ڈب ای گئے ہو۔ رب نے کی فرمایا؟ نبی پاک نے کی فرمایا؟ مولا علی نے کی فرمایا؟ اچھا یار، ایہہ تے چلو بظاہر حیاتی دی گل ہے، امام زین العابدین توں بعد دی گل ہے نا۔ جے کوئی اجیہی گل خاندان چ سنی ہووے نا، بوہے ساڑے نیں، اوہناں دے پتر شانہ بیان کردے نیں۔ اوہ بلکہ آہندے نیں، کدی اسیں اودوں ہوندے نا، کہ اوہ انج ای کردے جیویں میں دسیا نا، میرے دل چ آیا۔ حالانکہ ایسی ایویں جیہی گل نہیں، پر آ تے گئی سید ہی ساں۔ تے کدی ایتھے پتہ لگ جائے نا، اوہناں چوں کوئی گھر آوے، یا مر جاں یا تناں چونہہ کپ کے جاواں ایتھوں۔ ایہہ کربلا چ میرے جذبات سن کربلا شریف چ۔ جدوں کوفے گیا نا، اوتھے باقاعدہ پتھر، خدا دی قسم اے، کی پچھدے ہو؟ اوہ منن والے تے میرے ول ویکھ کے روندے سن، پچھے ایہہ کون آئے آ؟ ایتھے میرا باپ ڈگا سی۔ ایہہ فطرتی تقاضے ویکھو نا، توں کی سننا پیا؟ میں اوہنوں مناں جیہڑا حضرت صدیق، مولا علی دا گستاخ ہووے؟ کدی وی نہ مناں میں۔ اوئے حضرت کئی سال بعد، کربلا توں وی بعد، روایتاں بیان کراں۔ اللہ دی قسم اے، اپنی مغانیاں کتاباں چ موجود اے، امام زین العابدین علیہ السلام بیٹھے نیں۔ اک وفد آئے، اوہناں گلاں گلاں وچ ابو بکر تے حضرت عمر فاروق دی کوئی لفظ تھوڑے جیہے ہلکے بولے۔ حضرت امام زین العابدین نے فرمایا، دھکے مارو ایہناں نوں، دھکے مارو۔ امام زین العابدین نے، امام حسین دے پتر نے دھکے مروا کے کڈھے۔ میں خبردار، توں کون اے ساڈے منن والا؟ ساڈے سامنے ساڈے بزرگاں دیاں گلاں کرن لگ پیا اے۔ ایہہ امام زین العابدین۔ اگے کون نیں؟ امام باقر علیہ السلام۔ سنو، نہ منن واسطے میرے کول کوئی دلیل نہیں۔ اک بندے نے آ کے گل کیتی امام باقر علیہ السلام دی حضور، تلوار نوں سونے چاندی نال مٹھ مٹھ ذرا بنوانی، کچھ پوچھ پوچھ بنوانی جائز اے؟ امام باقر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جائز اے۔ ایہہ تہاڈے کول دلیل کی اے؟ آپ نے فرمایا، ابو بکر صدیق نے اپنی تلوار نوں انج زیورات سونے چاندی دی مٹھ بنوائی، خوبصورت بنائی۔ عرض کیتا، حضور صدیق تسی مندے ہو؟ فرمایا، نعم صدیق، نعم صدیق، نعم صدیق۔ اوئے پچھن والیا، میں ابو بکر نوں صدیق مننا واں، صدیق مننا واں، صدیق مننا۔ مولا علی توں بعد پوترے بابا وی مندے نیں۔ مولا علی علیہ السلام اک، مولا حسن پاک علیہ السلام دو، مولا حسین پاک علیہ السلام تن، امام زین العابدین علیہ السلام چار، امام باقر علیہ السلام پنج، امام جعفر صادق علیہ السلام چھ۔ گل غلط ہووے، لعنت اللہ علی الکاذبین۔ پچھیا تہانوں صادق کیوں کہیا جاندا اے؟ تے امام جعفر صادق علیہ السلام فرماندے نیں پئے، شجرہ ویکھ کتاباں چ، ولدنی صدیق مرتین۔ کون کہتا ہے ہم ہم تم میں جدائی۔ ہوگی۔ تھک گئے ہو؟ اچی بولو جے تھکے نہیں تے۔ کون، کون؟ میں اہل بیت نہیں، رافضی نے گستاخی صاحب۔ کون کہتا ہے سنیو اے، اللہ تعالیٰ ساری دنیا نوں اہل بیت دا غلام بنائے۔ جیہدا نہیں عقیدہ، نہ آمین آکھے۔ یا اللہ، پوری دنیا دے مولویاں نوں تے مفتیاں نوں اہل بیت دا غلام بنا دے۔ جیہڑا اہل بیت دا غلام نہیں، ساری عمر مکے رہوے، اوتھے پنج ٹائم باجماعت نماز پڑھے، تہجد تے اشراق تے اوابین تے چاشت پڑھے تے روزے وی رکھے تے قرآن وی روز اک ختم کرے تے سخاوت وی کرے، اللہ دی عزت دی قسم، ساڈے نزدیک اوہ مومن ہے ہی نہیں، اوہدی عبادت قبول ہی نہیں، جیہدے سینے چ محبت اہل بیت نہیں۔ اہل سنت دے نزدیک اہل بیت دی محبت فرض ہے، عین ایمان ہے، عین ایمان ہے۔ اوہدے سینے چ ایمان ہے ہی نہیں، جیہڑا علی دا غلام نہیں، زہرا دا نوکر نہیں، حسن و حسین دا غلام نہیں، اہل بیت دا غلام نہیں۔ پر ہاں، اوہ اسی ہوئی۔ آکھو نا الحمدللہ۔ دعا میں ایہہ کیتی، اللہ ساری دنیا اہل بیت دی غلام بنے۔ رب دی عزت دی قسم، اسی دوویں بھرا جتھے دنیا مک گئی ہے نا، اوتھوں تک تقریراں کر آئے ہاں۔ ہن تے اللہ دے کرم نال جینا پیا، دوائیاں دو ٹائم کھانا، دعا وی کریا کرو۔ تے بڑا سفر کر کے تہاڈے کول آنا پیا ہے۔ سفر وی، زخم وی، دوائی وی، تے فیر نال تہانوں جگانا وی، فیر واز کرنی۔ بولن والے منڈے پیاں بیٹھے ہیں، چنگا پتر کلیاں پچھن لگ پیا۔ توجہ ہے؟ توں اہل بیت دا غلام بن، میں جنے جوگا واں تینوں نذرانے دیواں گا، لنگھدیاں آندیاں روٹی کھواواں گا۔ پر خدا دی قسم، اہل سنت توں علاوہ اہل بیت دا غلام دنیا تے ویکھی کوئی نہیں۔ چھوٹا دعویٰ نہیں میں کیتا، چھوٹا دعویٰ نہیں کیتا۔ انج کر کے ویکھن والیو، غور نال سنو۔ میری دعا ہے ویسے اللہ پوری دنیا اہل بیت دی غلام بن جائے، پر سوائے اہل سنت توں اہل بیت دا غلام کوئی نہیں جے۔ تسی وی آکھو گے، "ایہہ توں کی آکھتا؟" بھئی میں آکھیا نا، مینوں پچھو نا کیوں آنا ہے۔ ایہہ جی کربلا والیاں دے دن مناندے نے پئے۔ اچھا، جے مندا ہوندا تے صرف حسین دا جلوس نہ کڈھدا، صرف غازی دا علم نہ کڈھدا۔ غازی پتر ہے مولا علی دا، تے ماں دا ناں ہے ام البنین، تے عثمان پتر وی مولا علی دا، تے ماں وی ام البنین۔ ایہہ دوویں علی دے پتر نے، کربلا دے شہید نے۔ غازی دا بھرا اے، علی دا پتر اے، جے مندا تے اوہدا ناں نہ لیندا۔ جے مندا تے ابو بکر دا ناں نہ لیندا، عمر دا ناں نہ لیندا۔ اچھا بھائی، جے مندے نے تے میں من لاں گا، ایہنوں آکھو پورے پاکستان چ اپنیاں امام بارگاہواں تے مولا علی دے پتراں دے ناں لکھو۔ ہن پتہ لگدا ای مندے نے کہ نہیں مندے۔ اسی تے اہل سنت و جماعت کسے دے منکر ہی نہیں۔ اسی تے مدینے دی مٹی نوں خاک شفا مننے ہیں۔ ساڈے پیر تے دسیا ہے، حرم کی زمیں اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے وہ جانے والے۔ میں تے میرے پیر شیر ربانی دسیا رحمت اللہ علیہ، کدو نہ آکھیو، کدو شریف آکھیا کرو۔ نہیں کھانا تے نہ کھاؤ، ایہہ نہ آکھیا کرو پسند نہیں، کیونکہ سبزی حضور نے پسند کیتی۔ اسی منکر نہیں، آکھو الحمدللہ۔ اگ لاؤ انہاں کتاباں نوں۔ کون کہتا ہے ہم تم میں جدائی؟ ہوگی۔ کون کہتا ہے ہم تم میں جدائی ہوگی؟ یہ خبر کسی دشمن نے اڑائی۔ اک روایت ہور سن لو، کیونکہ حضرت پیر سید فیض حسین شاہ صاحب، انہاں وی بیان کرنا اے، ہور وی کسے کرنا ہووے گا، مینوں نہیں پتا۔ میں اپنے ٹائم دے مطابق شاہ ہوراں نال وعدہ کیتا سی۔ اس توں بعد صدیقی صاحب نے، تسی ماشاءاللہ۔ اک روایت ہور سن لو، نہ منن واسطے کوئی دلیل نہیں۔ کوئی بحث نہیں، اک حوالہ تے صرف قرآن دی آیت سنو بس۔ ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ، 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 لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ کوئی تبصرہ نہیں، مولا علی شیر خدا دے اک فرمان سنانا تہانوں۔ حدیث سرکار دی، راوی مولا علی۔ مولا مشکل کشا شیر خدا حاجت روا حضرت امام الاولیاء تشریف فرما نے حضور دی بارگاہ چ۔ دروازہ کھلیا۔ فجاء ابو بکر، حضرت ابو بکر آئے، تے جویں خوش ہو کے بندہ آندا اے۔ فجاء ابو بکر، حضور نے انج اشارہ کیتا، او ویکھو، انت الصدیق، انت الصدیق، انت الصدیق، انت ثانی اثنین اذ ہما فی الغار۔ میرا صدیق آوندا جے پیا، میرا غار دا ساتھی پیا آوندا جے۔ ایہہ روایت میں اس واسطے قرآن دی آیت پڑھی اے، سرکار دی حدیث اے، میں اپنی گل نہیں کردا پیا۔ میں تقریباً 1 گھنٹہ 25 منٹ ہو چلے نیں، گال تے نہیں کڈھی کسے؟ بولو، کوئی کافر مشرک تے نہیں کہیا؟ انج میں کہیا وی کدی نہیں۔ ہن فیر اک فکر دین لگا۔ حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے، جیہڑا میرے کسے صحابی دی توہین کرے نا، تے تسی کہہ دیا کرو، تیری اس شر تے خدا دی لعنت۔ سرکار نے فرمایا، حدیث سنا رہیا ہاں۔ ایہہ حضرت ابو بکر صدیق اوہ نیں جنہاں دی صحابیت دا انکار کفر اے۔ کیوں؟ لصاحبہ۔ ایہہ اوہ صحابی اے جیہدی صحابیت دا انکار کریے تے نص قطعی دا انکار۔ ضد چ آ کے ایویں ای جاہلاں دیاں گلاں سن کے تے روایتاں، قصے، کہانیاں سن کے، بیلیا، عقیدہ اوہ رکھیں جیہدے تے قرآن دی مہر ہووے، حدیث مصطفیٰ صحیح دی مہر ہووے، ائمہ اہل بیت دی مہر ہووے۔ یا گھڑیاں گلاں نہ کرو، فلانے امام علیہ السلام نے فرمایا، کولوں نہ سنایا کرو، مستند گل سنایا کرو۔ تے میرا خیال اے، باقی علی علی کرو، دن رات کرو، مینوں تے اعتراض کوئی نہیں۔ جیہڑا کردا اے، مینوں سوہنا لگدا اے۔ ایہہ وی ایز اے تبلیغ بات کیتی اے، بھیڑیا نشہ چھڈ دے، علی دا ذکر عبادت اے، بوٹی پی کے نہیں کریدا، چرس پی کے نہیں کریدا، وضو کر کے کریدا، کیونکہ علی دا ذکر وی عبادت اے۔ مزید کوئی مسئلہ؟ شروع کراں تے میزباناں دا پروگرام ڈسٹرب ہووے گا۔ میرا ارادہ وی ایہہ سی گھنٹہ سوا، ہن تے 1.5 گھنٹے تقریباً ہوندا پیا۔ تے اللہ تعالیٰ اہتمام کرن والے دا اہتمام قبول فرمائے۔ جیہڑے ہے مسیت ویکھ کے میں خوش ہویا جی بڑا۔ اللہ تعالیٰ انج وی علاقے دیاں لوگاں نوں مسجد خوبصورت بنان دی توفیق عطا فرمائے۔ صرف مسیتاں ہی نہ بنان، پنج ٹائم آ کے نماز وی پڑھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا۔